میں کو زینب سماج کے نال میرے آج اپنے درد ونڈا بابا حسین دی زخمی کرنالی دی منہ دے ماتم کیتا ہے پیو دے زخمی سار دے پاس وے کے رو کے گال کڑیا دیئے میں اپنے زخام وکھے دیا تو اپنے زخام وکھا بابا دھی دکھ دس دیا یہ لیا قرآن ہاتھ رکھ دینا بھائی جان دھی دکھ دس دیا یہ پیو دیا اکھا بس دیا یار اور حسین دی زخمی کرنالی دی جناجہ ہلکے دماتمی ہاتھ سے اندر رکھو دے سکینہ سین دماتم کرائے اور حسین دی زخمی کرنالی دی باب حسین دی زخمی پیشانی تے بہت سڑی تے رونی سکینہ سین تے رو رو کے گل کڑیا دیئے بابا اے یتیمی کیا ہو دی اس ویلے سمجھ جے آیا ہے میرے دور کھس کے تیرے قاتل نے جدو ہاتھ والا وچ پایا یا حسین حسین دی دھیر نیت رو کی گل کڑیا دیئے مینو ہر اس شخص نے ماریا ہے جس تو بھی تیرا پوچھے بابا آخری وائر ممبر بھائی جان دے حوالے پیا کردہ تھی دکھ دس دیا یہ شبیر دیا اکھا بس دیا یار تھی دکھ دس دیا یہ فضل بھائی شبیر دیا اکھا بس دیا یار لیا قرآن ہاتھ رکھ دینا غریب دلا بھلے آواز آنا سکینہ دی اور دکھ سنا میرے بعد ظالمہ کیڑے کیڑے ظلم کمائے دیا ممبر دی زدی کا سمیت تھی پیو دے پاس ڈٹھایا حقل مار کے آدھی ہو میرا نبیان دی لاج بچا ونالا بابا ہاتھ جوڑ کے آدھی بابا اتنے دکھ سنائے نا اللہ دا نائی منت لا آنکھ کھول اور دکھ سنانا نہیں اور دکھ بکھانا ہے شبیر دے تاش دے بھائی جان سار تڑپایا راج رونے حسین اکھا کھلیا حقل مار کے آدھا سکینہ میں نو اس گال دا جواب دے تیرے چہرے تے خون دے نشان کیا ہوئے نا سکینہ دی اللہ دے نام دے اس گال دا جواب دے تیرے گال تے نشان کیڑی شاید ہے لیا قرآن جا تجھے ہاتھ رکھ دینا حسین دی زخمی کنالی دی رونی ہے رو کے گال کیڑی آدھی بابا کیڑے کیڑے دکھ سناوا او بن رسیہ میری گردن وجہ